الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان سامعین محترم اللہ ذو الجلال والاکرام کی حمد و ثنا و بعد آمین لا تعداد بشمار و سلام امام الانبیاء حبیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی صاحب و عزیز ساتھیوں، جو آیت مبارکہ میں تسر احباب کی خدمت تلاوت کی تھی، اس آیت کے اندر اللہ ذو الجلال والاکرام نے رمضان المبارک دا اور قرآن دا تذکرہ فرمایا۔ کوئی مسئلہ او کا کلا بہانا بہتر بندہ رمضان المبارک دا مہینہ و مہینہ جس مہینے کے اندر اللہ سبحانہ والی کرام نے
اپنا قرآن نازل فرمایا اس اعتبار نال رمضان دا اور قرآن دا آپس دے اندر بڑا گہرا تعلق ہے۔ قرآن مجید دے اندر اللہ ذوالجلال والاکرام نے یہ بھی دسیا ہے کہ میں قرآن رمضان وچ اتارے ہے، اور یہ بھی دسیا ہے کہ قرآن کیڑی رات دے اندر نازل فرمایا ہے۔ یہ ساریاں باتاں تساں احباب دے سامنے اس واسطے رکھنا چاہنا کہ رمضان المبارک دی آمد ہے۔ انشاءاللہ امید ہے کہ پرسوں نماز تراویح دا آغاز ہوئے گا۔ اللہ مینوں تانوں ساریاں نوں اس رمضان دیاں برکتاں اور رحمتاں حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ رمضان اساں کیویں گزارنے؟ رمضان اونج گزارنے جویں آمنہ دے لال علیہ السلام نے گزارے۔ حضرات قرآن تے رمضان دا اے تعلق دستا ہے کہ رمضان دے اندر کثرت دے نال اللہ دے قرآن دی تلاوت کرنی چاہیے۔ آج کل تقریب بخاری دا ایک سلسلہ چل رہا سی، مختلف مدارس دے اندر امام بخاری رحمہ اللہ دی سیرت دے اوپر گفتگو علماء نے کی تھی اور تساں سماعت فرمائی۔ امام بخاری رحمہ اللہ دی سیرت دا ایک پہلو اے ہے کہ جدو رمضان آندا تے امام صاحب ساریاں مصروفیات ترک کر دیندے اور صرف قرآن دی تلاوت اس مہینے دے اندر کثرت نال کر دے۔ اور کنی کو کثرت نال کر دے؟ لکھیا ہے کہ امام صاحب رمضان دے اندر 41 مرتبہ قرآن پڑھ دے۔ کنی مرتبہ؟ 41، 40 تے 41۔ اگر حساب لگایا جائے تو ایک دن دے اندر ایک دفعہ تو زیادہ قرآن بندا ہے۔ 1.5 پارہ نہیں یا 1.25 پارہ نہیں، 1.25 قرآن بندا ہے، 1.25 قرآن۔ اینا قرآن امام صاحب پڑھ دے رمضان المبارک دے اندر۔ اور اس رمضان دا اور قرآن دا تعلق یہ تو بھی معلوم ہوندہ ہے کہ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال قرآن دا دور کرن واسطے ہر رمضان حضرت جبرائیل علیہ السلام تشریف لے ہوندے، میرے نبی کو لو قرآن سن دے، میرے نبی نو قرآن سنان دے۔ اور جڑا آخری رمضان اللہ دے پیغمبر علیہ السلام دی زندگی دے آیا ہے، اس رمضان 2 دفعہ جبرائیل علیہ السلام نبی پاک کو لائے اور 2 دفعہ قرآن دا دور کیتا، 2 دفعہ قرآن سنیا بھی تے قرآن سنایا بھی۔ حضرات میرے پیغمبر علیہ السلام رمضان اینا قرآن پڑھ دے اور جبرائیل علیہ السلام خود تشریف لے آندے کادے واسطے؟ قرآن سنن واسطے اور قرآن سنان واسطے۔ ایتھوں یہ بات معلوم ہوندی ہے کہ سانوں بھی کثرت نال اس مہینے قرآن پڑھنا چاہیے۔ تھوڑی جی آواز دی بتا دیو مہربانی کرو۔ کثرت دے نال سانو اس مہینے قرآن پڑھنا چاہیے۔ دعا کرو ہاں اللہ سانو پڑھن دی توفیق عطا فرما دے۔ اے رمضان دا تے قرآن دا جوڑ ہے۔
اللہ نے اس مہینے قرآن اتارے ہے، کیا قرآن کے اندر فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان۔ فرمایا اے مہینہ رمضان دا او مہینے جدے اندر اللہ نے قرآن نو نازل فرمایا۔ اللہ کیڑی رات دے اندر تو قرآن نازل کیتا؟ فرمایا انا بسم اللہ الرحمن الرحیم حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین۔ اللہ نے قسم اٹھائی ہے، فرمایا قسم کتاب مبین دی، قسم قرآن مجید دی۔ انا انزلناہ، اساں اس قرآن نو نازل فرمایا ہے فی لیلۃ مبارکۃ، برکت والی رات دے اندر، انا کنا منذرین، تے اسی ہی اس قرآن دے ذریعے لوکاں نو ڈران والے ہاں۔ اے اللہ فرماندے نے اساں برکت والی رات دے اندر قرآن اتاریا ہے۔ اللہ او برکت والی رات کیڑی ہے جدی اندر تو قرآن اتاریا ہے؟ فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر سلام ہی حتی مطلع الفجر۔ فرمایا اساں اس قرآن نو لیلۃ القدر وچ نازل فرمایا ہے، تے تانوں کی پتا کہ لیلۃ القدر کی ہے؟ اللہ تو خود ہی دس دے کہ لیلۃ القدر کی ہے۔ فرمایا لیلۃ القدر خیر من الف شہر، ایک قدر والی رات 1000 مہینے نالوں افضل تے بہتر ہے۔ ایک پلڑے تے اندر 1000 مہینے دی عبادت نو رکھیا جائے تے دوسرے پلڑے تے اندر اس قدر والی رات دی عبادت نو رکھیا جائے، اللہ دے نزدیک اس قدر والی رات دی عبادت اللہ دے نزدیک 1000 مہینے دی عبادت نالوں افضل تے بہتر ہے۔ اللہ اس رات وچ کی ہوندا ہے؟ فرمایا تنزل الملائکۃ والروح، اس مہینے دی اندر اللہ دے فرشتے سلامتی لے کے نازل ہوندے نے۔ اس مہینے دی اندر روح الامین حضرت جبرائیل علیہ السلام رب دی طرفوں سلامتیاں لے کے نازل ہوندے نے۔ اس رات دی اندر اللہ دیاں رحمتاں نازل ہوندیاں نے، اس رات دی اندر اللہ دیاں برکتاں نازل ہوندیاں نے، اس رات دی اندر اللہ حکمت والے معاملیاں دے فیصلے فرماندے نے۔ آج جڑا شب برات دے متعلق ایک عقیدہ لوگاں دا پایا جاندا ہے کہ اس رات نو فیصلے ہوندے نے، ایک پورے سال دے قسمتاں دے فیصلے اس رات دے اندر لکھے جاندے نے۔ اور رات شب برات شبان دی 15ویں رات نہیں بلکہ او رات لیلۃ القدر ہے، اور رمضان دے مہینے دی رات ہے جدی اندر اللہ نے قرآن نازل فرمایا ہے۔ اور اسے رات دے بارے اللہ فرماندے نے فیہا یفرق کل امر حکیم، اسی اس رات دے اندر حکمت والے معاملیاں دے فیصلے کرنے ہاں۔ حضرات جیڑے لوگ تے اس رات دے اندر اللہ دا قرآن پڑھ دیاں رات گزار دینے،
جڑے لوگ تے اس رات دے اندر قیام کردیاں اے رات گزار دے نے، جڑے لوگ تے اللہ دا ذکر کردیاں اے رات گزار دے نے، جڑے لوگ تے اللہ کولوں توبہ کردیاں اے رات گزار دے نے، جڑے لوگ تے اللہ کولوں معافیاں منگدیاں رات گزار دے نے، اور جڑے لوگ تے رب کولوں دعاواں کردیاں اے رات گزار دے نے۔ اللہ فرماندے نے اس رات دے اندر جدے اندر اساں قرآن نازل فرمایا ہے، اس رات دے اندر اسی حکمت والے معاملیاں دے فیصلے کرنے ہاں، تے جڑے قرآن پڑھ دیاں اے رات گزار دے نے، نوافل پڑھ دیاں اے رات گزار دے نے، ذکر کر دیاں اے رات گزار دے نے، اللہ کو دعاواں کر دیاں اے رات گزار دے نے، انہاں دے حق دے اندر فیصلے چنگے ہو جایا کر دے نے، انہاں دے حق دے اندر اللہ چنگے فیصلے فرما دیا کر دے نے، انہاں دیاں قسمتاں کھل جاندیاں نے، انہاں دے مقدر کھل جاندے نے۔ جیڑے اس قدر والی رات دے اندر اللہ دی عبادت وچ مشغول رہندے نے، میرا رب اس رات دی برکت نال انہاں دے سال بھر دے معاملات بہتر فرما دیندے نے۔ کیوں کہ اس رات وچ میرے رب نے اپنا قرآن نازل فرمایا ہے۔ جس رات وچ قرآن اتری ہے، اللہ نے اس رات نو ساریاں راتاں نالوں افضل بنا دیتا ہے۔ جس مہینے وچ قرآن اتری ہے، اللہ نے اس مہینے نو سارے مہینیاں نالوں افضل تے بہتر بنا دیتا ہے۔ حضرات، قرآن تے رمضان دا بڑا گہرا تعلق ہے۔ حدیث سماعت فرما لو، میرے تے تواڈے پیغمبر جناب محمد سارے کو وہاں گج کے والا صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ السلام فرماندے نے کہ قیامت دا دن ہوئے گا، فرمایا الصیام والقرآن یشفعان للعبد یقول الصیام اے ربی انی منعتہ الطعام والشہوات بالنہار فشفعنی فیہ ویقول القرآن منعتہ النوم باللیل فشفعنی فیہ۔ فرمایا میرے پیغمبر علیہ السلام نے قیامت دا دن ہوئے گا، رمضان دے روزے بھی اللہ دے سامنے آ جان گے، اللہ دا قرآن بھی رب دے سامنے آ جائے گا، تے رمضان دے روزے آکھن گے اے ربی انی منعتہ الطعام والشہوات بالنہار، اللہ میں انہوں سارا دن خواہشات دی پیروی تو روکی رکھی ہے، اللہ میں انہوں سارا دن کھانا کھان تو روکی رکھی ہے، اللہ میں انہوں سارا دن پانی پین تو روکی رکھی ہے، اللہ میں انہوں سارا دن حلال کام کرن تو بھی روکی رکھی ہے۔ کئی ایسے کام جنہ تو روزہ بندے نو منع کر دیندے ہے او کام حلال نے، ہیں او کام جائز نے، پر میرا رب اونا کما تو رمضان دے مہینے دے دن دی اندر منع فرما دیندے، تے رمضان دے روزے آ کے اللہ دے سامنے سفارش کر دینے، اللہ میں انو دنے خواہشات دی پیروی نہیں کرم دیتی، کھانا نہیں کھان دیتا، پانی نہیں پیم دیتا، تے آج میں تیرے سامنے اللہ پیش ہویا فشفعنی فیہ، اللہ میری سفارش دے حق وچ قبول فرما لے۔ اے رمضان دے روزے سفارش کر دینے تے رمضان دے روزے خاموش ہوندے نے، تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اتنو قرآن بول پیندے، تے قرآن کی آمدے وَيَقُولُ الْقُرْآنُ مَنَعْتُهُ النَّوْمَ بِاللَّيْلِ، اللہ جدوں رات پیندی سی لوکی سو جاندے سن، پر میں انو رات نو سون تو روکی رکھی ہے، اللہ میں انو رات نو بستر تے لیٹم تو روکی رکھی ہے، جدوں لوگ سو جاندے سن تے یا اللہ میں انو مسلح تے کھڑا کر دینا سا، اللہ اے مسلح تے کھلو کے میریاں تلاوتاں کرنیاں شروع کر دیندہ، اللہ مسلح تے کھلو کے اے میریاں تلاوتاں سننیاں شروع کر دیندہ، فشفعنی فیہ، اللہ اے دے حق دے اندر میریاں سفارشاں بھی قبول فرما لے۔ میرے پیغمبر علیہ
السلام فرماندے نے فَيُشَفَّعَانِ اللہ رمضان دے روزے تے اپنے قرآن دیاں سفارشاں قبول کر کے اپنے بندے نو جنت دا داخلہ عطا فرما دیں گے۔ اے ہے جوڑ رمضان دا تے قرآن دا، قرآن بھی اللہ دے سامنے سفارش کرے گا، رمضان دے روزے بھی اللہ دے سامنے سفارش کرن گے، پر سفارش کنہ دے حق وچ ہوئے گی؟ جنہ دنے روزہ رکھیا، جنہ راتی قرآن پڑھیا تے سنیا۔ اللہ مینوں توانو رمضان دیاں راتاں چ تراویاں پڑھن دی بھی توفیق عطا فرما دے۔ آج بڑے سارے ایسے لوگ نے جیڑے رمضان دیاں راتاں تراویاں پڑھن تو کنی کتراندے نے، اور کئیاں مولویاں تے فتوے دے چھڑے نے او جی تراویاں کوئی ضروری نہیں، تراویاں کیڑا کوئی فرض نے، اس واسطے جاؤ گھراں چ جا کے سومو، سویرے اٹھ کے تہجد ویلے پڑھ لیا جے، تے تہجد ویلے کنیاں کو پڑھنے آ تانوں بھی پتہ تے مینوں بھی پتہ ہے، کیوں جی انجی گل ہے نا؟ اتنوں اذان وچ 20 منٹ رہندے ہوندے نے تے مننے دی اماں کے آندی ہے اٹھ پہ پڑھیا لوکا روزہ نہیں رکھنا، تے سویرے اٹھ کے تو کیڑیاں تراویاں پڑھنیاں نے تے کیڑیاں تو تہجداں پڑھنیاں نے۔ اے دے نالوں بہتر ہے رات نو با جماعت امام دے پیچھے کھلو کے پڑھ، اور تو سویرے اٹھ کے جے پڑھیں گا بھی تے کنہ کو پڑھ لیں گا؟ سورت فلق پڑھ لیں گا، سورت ناس پڑھ لیں گا، سورت اخلاص پڑھ لیں گا، سورت کافرون پڑھ لیں گا، اور کوئی 2-4 سورتاں جڑیاں تینوں یاد نے وہ پڑھ لیں گا، تے جے امام پیچھے کھلو کے تراویاں سنے گا پورا قرآن سنن دا رب موقع عطا فرما دے گا۔ پورا قرآن سننا بہتر ہے کہ 2-4 سورتاں پڑھنا بہتر ہے؟ اللہ مینوں توانوں پورا قرآن سنن دی توفیق عطا فرمائے، تے پورا قرآن سانو سنان دی بھی توفیق عطا فرمائے۔ اے رمضان دے روزے بھی اللہ دے سامنے سفارش کرن گے، رب دا قرآن بھی اللہ دے سامنے سفارش کرے گا، تے میرا رب نہ رمضان دے روزیاں دی سفارش رد کرے گا، نہ قرآن دی سفارش رد کرے گا، دعا دی سفارش قبول ہوئے گی، تے میرا رب اپنے بندے دے گناہاں نو معاف فرما دے گا۔ حضرات ایک قرآن بھی سفارش کرے گا، رمضان بھی سفارش کرے گا، اور میں نو یاد آیا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے رمضان دیاں راتاں دے قیام دی گل ہو رہی ہے نا، حدیث سماعت فرما لو، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه ومن قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه ومن قام ليلة القدر ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ فرمایا جڑا بندہ رمضان دے مہینے دے اندر اللہ تے ایمان رکھ کے تے رب کولوں ثواب تے اجر دی امید دے نال رمضان دے روزے رکھ دے، 2 شرطاں لائیاں نے، ایمان واحتسابا اللہ دے اوپر ایمان رکھ دے، کی مانا؟ شرک نہیں کردا، بولو شرک، اللہ تو علاوہ کسے دی پوجا نہیں کردا، رب تو علاوہ کسے نو سجدے نہیں کردا۔ فرمایا جیڑا بندہ رب تے ایمان رکھ کے تے اللہ کولوں اجر تے ثواب دی نیت دے نال، کی مانا؟ ریاکاری نہیں کردا، دکھلاوا نہیں کردا، لوکاں نو وکھان واسطے عمل نہیں کردا، بلکہ اللہ دی رضا دی خاطر اللہ نو راضی کرن واسطے رمضان دے روزے رکھ دے۔ فرمایا غفر له ما تقدم من ذنبه اللہ او دے پچھلی ساری زندگی دے گناہ معاف فرما دیندے نے۔ کیوں جی کنے روزے نے؟ یا 29 تے یا 2 ہی گلاں نے نا، 28 تے ہونے کوئی نہیں، کہ کرنے جے اج کی پکی گل ہے ہاں تے نے بی بی مریم نے 20 تاریخ دی عید دا بھی اعلان کر چھڑیا ہے،
دعا کرو 20 تک 29 پورے ہو جائیں ہیں جی، جے 28 ہو گئے تو عید دے اعلان تے ہو گیا۔ اللہ ساڈے حکمراناں نوں بھی ہدایت عطا فرما چھڑے۔ میرے نبی نے فرمایا روزے رکھنے نے چن ویکھ کے تے عید بھی کرنی ہے، یہ چن والے چڑھیا نہیں تے عید دے اعلان پہلے ہی کری ہوندے نے، ہے نا کمال۔ حالے رمضان نہیں چڑھیا تے عید دا چاہ پہلا چڑھ گیا، اصل میں انہاں کو رہ عیداں گئیاں نے، ہو رہا ہی کھ نہیں۔ اور دعا کرو اللہ سانو رمضان نصیب فرما چھڑے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اللہ تے ایمان رکھ کے اللہ کولوں اجر تے ثواب دی امید نال روزے رکھ دے، اللہ او دے پچھلے سارے گناہ معاف کر چھڑ دے نے۔ ہن ایک روزے دا اینا اجر ہے، ایک دن بھی گناہ معاف، 2 دن بھی گناہ معاف، 3 دن بھی گناہ معاف، 4 دن بھی گناہ معاف، اور جیدے 29 دن کم از کم روز پچھلے گناہ معاف ہون، انہوں رمضان تو بعد ایمان نہ دسو دے کھاتے جو کوئی گناہ رہ جائے گا؟ سارا کھاتا صاف ہو گیا نا۔ اے دا مطلب ہے اے رب نے سانو مہینہ دیتا اور پچھلے کھاتے کلیئر کر لو، پچھلے اعمال نامے گناہاں دے صاف کروا لو۔ پر صاف کدوں ہون گے؟ جدوں روزہ رکھاں گے اللہ تے ایمان رکھ کے تے رب کولوں اجر تے ثواب دی امید نال۔ نمبر 2 فرمایا من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، جیڑا بندہ رمضان دیاں راتاں نو قیام بھی کر دے اللہ تے ایمان رکھ کے تے اللہ کولوں اجر تے ثواب دی امید دے نال اللہ او دے بھی پچھلے سارے گناہ معاف فرما دیندے نے۔ ومن قام لیلۃ القدر ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، تے جیڑا بندہ لیلۃ القدر نو تلاش کر دے اور پھر لیلۃ القدر دی اندر قدر والی رات دے اندر بھی قیام کر دے اللہ تے ایمان رکھ دیاں تے رب کولوں اجر تے ثواب دی امید رکھ دیاں، غفر له ما تقدم من ذنبه، اللہ او دے بھی پچھلے سارے گناہاں تے معافی دا قلم پھیر دیندے نے۔ روزے رکھیاں بھی پچھلے سارے گناہ معاف، راتاں دا قیام کریاں بھی پچھلے سارے گناہ معاف، لیلۃ القدر دے اندر قیام کریاں بھی پچھلے سارے گناہ میرا رب معاف فرما چھڑ دے۔ حضرات اے ویکھیا جے رمضان دا تے قرآن دا کنا گہرا جوڑ ہے۔ رمضان بھی بخشوا رہا ہے، قرآن بھی بخشوا رہا ہے، تے اے تو اشارہ کی ملدا پیا کہ اساں رمضان کیویں گزارنا ہے؟ قرآن دے نال۔ کیویں گزارنا ہے؟ اب بڑے بڑے بندے بولو ہم والا کیویں گزارنا ہے؟ قرآن دے نال۔ اے نہیں کرنا روزہ رکھ لیا تے باہر تے 4 بابے بہ گئے نے تے ٹہنا پہ کھیڑ دے نے، روزہ رکھ لیا تے جوے دی واری لا لئی، روزہ رکھ لیا تے لڈو کھیڑ لئی، روزہ رکھ لیا تے میری قوم دے جوان بلے تے گیند لے کے نکل گئے میچ کھیڈن جا رہے ہیں، روزہ رکھ لیا تے گلی ڈنڈے کھیڈن جا رہے ہیں، روزہ رکھ لیا تے میریاں ماما پہنا بازار پھرن جا رہی نے، سارا دن بازاراں چ گشت کر دیاں نے، شاپنگاں ہو رہی نے۔ اے ہو جے روزے دا کوئی فائدہ نہیں۔ روزہ انج رکھ، روزہ رکھ نال قرآن نو جوڑ دے، صبح بھی قرآن پڑھ، دوپہری بھی قرآن پڑھ، پچھلے ٹائم بھی قرآن پڑھ، شام نو بھی قرآن پڑھ، رات نو بھی قرآن پڑھ، سحری وقت بھی قرآن پڑھ، افطاری وقت بھی قرآن پڑھ۔ پتہ مول کی پیندا ہے؟ اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جیڑا بندہ
اینا قرآن پڑھتا ہے، اینا قرآن پڑھتا ہے کہ انہوں قرآن پڑھن دی وجہ تو دعا منگن دا وقت بھی نہیں ملدا، اینا قرآن پڑھتا ہے انہوں قرآن دے نال مشغول ہون دی وجہ تو رب کولوں اپنیاں حاجتاں منگن دا وقت بھی نہیں ملدا، اللہ کولوں دعاواں کرن دا وقت بھی نہیں ملدا۔ میرا رب اس بندے نو بن منگیا قرآن پڑھن دی وجہ تو اینا عطا کردا ہے جیڑا منگن والے نو بھی نہیں عطا کردا۔ وہ کوئی سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ ایک میرا سپیکر خراب ہے، دوجا تہاڈا بھی خراب ہے، دوویں کم رل گئے نا، سمجھ آ رہی ہے نا؟ ہاں جی، فرمایا جیڑا بندہ اینا قرآن پڑھ دے کہ انہوں قرآن پڑھن دی وجہ تو اللہ کولو دعا منگن دا ٹائم نہیں ملدا، اللہ قرآن پڑھن دی وجہ تو او کچھ انہوں عطا کر دے جیڑا منگیاں بھی انہوں نصیب نہیں سی ہونا۔ اللہ مینو تو انہوں رمضان اچھ زیادہ قرآن پڑھن دی توفیق عطا فرمائے۔ پڑھو گے انشاءاللہ، سنو گے بھی انشاءاللہ، رات نو قیام کرو گے انشاءاللہ، حافظ صاحب کو لو پورا قرآن سنو گے انشاءاللہ۔ اے جے پورا قرآن سنانا لا حافظ یہ سورتاں لے رکھے آئے عموماً پنڈان دے بیچنا جاندے جوندے رہی دے پوچھی دے جی سناؤ، او مولوی جی انہاں نہیں کھلوتا جاندہ، اساں حافظ جو رنو آکے سورتاں ہی پڑھیا کرو۔ تو میں کہ حافظ جی کیڑیاں سورتاں پڑھ دو؟ آندہ جی فلک ناس تو شروع کری دے تے سورت بینہ تک جائی دے پھر بھی سمجھیے۔ وہ سننا نہیں چاہتے تھے، سانو ہلکے کتے بڑے ایسی سنائیے، اسی بھی فلک ناس نہیں رکھے ہے۔ ہائے ہائے ہائے، اے جے میری قوم دی حالت، نہ وہ سننا چاہتے نے نہ وہ سنانا چاہتے ہیں۔ یا اللہ میری قوم نو قرآن دی محبت نصیب فرما، قرآن دا پیار نصیب فرما۔ اے قرآن پڑھن دا مول کنا پیندا والا؟ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، فرمایا من قرأ حرفاً، جیڑا بندہ ایک حرف قرآن دا پڑھ دے، کنے حرف؟ ایک حرف، ذرا میرے وال متوجہ ہو، وہ جیڑا بندہ عشاء کنے بجے پڑھ دے ہو؟ پونے 8، آج انشاءاللہ 8 بجے پڑھیں گے، بیٹھے رہو گے انشاءاللہ، آج 8 بجے پڑھ لو گے نا؟ 15 منٹ میری خاطر بدا لو تھوڑے جے، اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے۔ فرمایا من قرأ حرفاً، جیڑا بندہ ایک حرف قرآن دا پڑھ دے، میرا رب او دے نام اعمال وچ 10 نیکیاں درج فرما دیندے نے۔ کنیاں نیکیاں؟ اے عام دنہ دی گالے تے پتہ جے رمضان وچ نیکیاں ود جاندیاں نے، رمضان وچ نیکیاں کنیاں کو ودیاں نے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اللہ 10 گنا تو شروع کر کے 700 گنا تک نیکیاں عطا فرماندے نے۔ ایک نیک عمل دا اجر 10 گنا تو شروع ہو کے کتھوں تک جاندہ ہے؟ 700 گنا تک۔ تسی آکھو گے جی کسے ایک تھاں تے بریک لانی چاہی دیئے، وچکار تساں کدھرے بریک ہی نہیں لائی، کیویں پتہ لگے گا مینوں کنا اجر ملے ہے؟ جنہ گوڑ اونا میٹھا، اور جنہ تیرے دل وچ قرآن دا پیار ہوئے گا، جنی تیرے دل وچ قرآن دی محبت ہوئے گی، جنی تیرے دل وچ اللہ دی محبت ہوئے گی، جنہ تیرے دل وچ رسول اللہ دا پیار ہوئے گا، جنی تیرے دل وچ للہیت ہوئے گی، جنی تیرے دل دی اندر خشوع ہوئے گا، جنہ تیرے دل وچ اللہ دی رضا دا جذبہ ہوئے گا، اللہ اونا ہی تیرا اجر وداندے جان گے۔ اور ایک ایک حرف دے بدلے اللہ سینکڑوں نیکیاں عطا فرمان گے۔ اور ایدہ ترجمہ میرے پیغمبر دی حدیث کی ہے، آپ فرمان دینے لا اقولو الف لام میم حرف، اور میں نہیں کہیں دا کہ الف لام میم ایک حرف ہے، بل الف حرف واللام حرف ومیم حرف۔ الف الگ حرف ہے، لام الگ حرف ہے، میم الگ حرف ہے۔ جیڑا بندہ صرف الف لام میم پڑھ دے، میں رب او دے نام اعمال وچ 3 نیکیاں درج فرما دینا وا۔ اچھا بسم اللہ ہوندی جے؟
بسم اللہ دے کنے حرف نے والا تو انہوں پتہ ہے 19 ماشاءاللہ بابے اور آندے نے 19 نو دیو 10 نہ ضرب 19 دایا 100 جیڑا بندہ بسم اللہ الرحمن الرحیم پڑھ دے اللہ 190 نیکیاں عطا فرما دے نے تے جیڑا رمضان وچ پڑھے او دا ثواب تے کئی سوواں وچ بن جائے گا نا سوواں وچ نہیں ہزاراں وچ ٹر جائے گا کیونکہ ایک ایک حرف دا سوواں وچ ثواب جائے تے 19 حرفاں دا جدوں جائے گا پھر تے ہزاراں وچ ٹر جائے گا نا اللہ مینوں تانوں زیادہ تو زیادہ قرآن پڑھن دی توفیق عطا فرما دے مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ ترجمہ فرما گئے نا اس حدیث دا فرماندے نے ایک ایک حرفوں دادا نیکیاں نے مل دیاں اور قرآن پڑھن دیاں ایک ایک حرفوں دادا نیکیاں نے مل دیاں ہندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں تے جنت دیاں ہورا نالے آ قرآن پڑھن والیاں نو آ بابیاں نو جڑے قرآن پڑھ دے نے تے جواناں نو ہیں جی تے جے بابے داڑھی رکھ لین تے ہورا ماشاءاللہ اور خوش ہو جان اور جنت دیاں ہورا نالے ویکھ کے نے کھل دیاں اور مولا نے قسمت تیری چنگی بنائی چٹھی آسمانو احمد سرور نو آئی الف تے لام میم حرف 3 نے اور الف تے لام میم حرف 3 نے شروع قرآن پڑھ دے صاحب یقین نے آکھیا سانو کملی والے امین نے اور نیکیاں تری دفتر لکھدا الہیہ چٹھی آسمانو احمد سرور نو آئی تے بابا جی نصیحت کرتے نے فرماندے نے کھول کے کن سن لے میری یہ پینانی تے میرے پراوو تے بزرگو تسی بھی سن لو کھول کے کن سن لے میری یہ پینانی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی چاندے ہو مرتبہ مل جائے شان مل جائے مقام مل جائے کہ کی کرنا ہے قرآن پڑھنا ہے کی پڑھنا ہے انشاءاللہ فرماندے نے کھول کے کن سن لے میری یہ پینانی پڑھ لے قرآن چے کچھ مرتبہ لینانی اس جہان اتے بیٹھ نہیں رہنانی آج کل موت شاید سرو تے آئی چٹھی آسمانو احمد سرور نو آئی میرے دوستو میں دسنا چاہنا رمضان کیویں گزارنا ہے قرآن پڑھ پڑھ کے گزارنا ہے اور پتہ جے مول کی بہنے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت دا دن ہوئے گا اگے دے پورے قرآن دی گل سنی جے نا کہ قرآن رب دے سامنے آ کے سفارش کرے گا ان میں دو سورتاں دی گل سنان لگا میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جدو بندہ قبر وچوں اٹھ کے اپنے رب دے سامنے پیش ہوئے گا جدو میدان محشر دے اندر چل کے رب وال جا رہا ہوئے گا اے دے سر دے اتے دو چھتریاں بھی جا رہیاں ہونگیاں دو پرندے دے سر دے اتے سایہ کر دے جا رہے ہونگے اینو توپ توپ چاندیاں جا رہے ہونگے اے جدو رب دے سامنے پیش ہوئے گا تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اے جڑے پرندے نے اے اللہ دے سامنے پیش ہو جانگے اے پرندے کون نے فرمایا ایک سورہ البقرہ تے دوسری سورہ آل عمران ایک سورہ البقرہ بولو حملہ ماشاءاللہ ایک سورہ البقرہ تے دوسری سورہ آل عمران دومی کٹھیاں ہی نے سورتاں پہلے پارے جو سورت بقرہ شروع ہوندی ہے وہ مقدی ہے تے اگے سورت آل عمران تیسرے پارے شروع ہو جاندی ہے فرمایا اے دومی سورتاں پرندے دی شکل دی اندر بندے دے اوتے اڑ دیاں آن گیاں
رب دے سامنے پیش ہو جان گیاں اور کہن گیاں اللہ اسی تیرے قرآن دیاں دو صورتاں واں، اللہ اے بندہ سانو پڑھدا بھی سی، اللہ سانو سمجھدا بھی سی، اللہ ساڈے تے عمل بھی کردا سی۔ عرشاں والیا اج اسی تیرے قرآن دیاں دو صورتاں اے دے حق وچ سفارشی بن کے آئیاں واں، اللہ ساڈی سفارش قبول فرما۔ نبی پاک فرماندے نے اللہ انہاں دوواں صورتاں دی سفارش قبول فرما کے اپنے بندے نو جنت دا داخلہ عطا فرما دیں گے۔ اے قرآن جڑا نا قرآن اے بندے نو جنت دے وچ لے کے جاندا ہے۔ کتھے لے کے جاندا ہے؟ جنت دے وچ۔ آؤ میں تانوں قرآن سمجھاواں، قرآن دیاں دو آیتاں سناواں۔ پہلی آیت جڑی تساں اگے بھی سنی ہے، ہن اے سمجھ تانوں تاں ہونی ہے جے تہاڈی توجہ میرے وال ہوئے۔ اللہ فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان۔ فرمایا اے مہینہ رمضان دا او مہینہ جدے اندر اساں قرآن نازل فرمایا ہے۔ اللہ اے قرآن کی ہے فرمایا ھدی للناس، اے ساری کائنات دے لوگ کانو ہدایت دین والا ہے۔ ساری ترجمہ کرو ذرا، ساری کائنات دے لوکاں نو، پھر بولو ساری۔ بڑا مزہ آئے گا تو انو قرآن سمجھن دا، توجہ فرماؤ۔ اے ساری کائنات دے لوکاں نو قرآن کی دین والا ہے؟ ہدایت دین والا ہے۔ کی دین والا ہے؟ اچھا ہن قرآن دا دوجا مقام سنو۔ بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ ایدہ کی معنی ہے؟ اے کتاب کوئی شک و شبہ نہیں ہے دی اندر، ہر قسم دے شک و شبہ تو پاک ہے۔ ھدی للمتقین، اے ہدایت دین والی ہے کنانو؟ متقیانو۔ کنانو؟ سارے بولو ہاں ذرا، کنانو؟ ہن میں تواڈے کول ایک سوال کرنا چاہنا۔ ایک جگہ تے اللہ نے فرمایا ہے ھدی للناس، ساری کائنات دے لوکاں نو اے قرآن ہدایت دین والا ہے۔ دوجی جگہ تے فرمایا ہے ھدی للمتقین، اے متقیاں نو ہدایت دین والا ہے۔ مینوں اے دسو کیا ساری کائنات دے لوگ متقین ہیں؟ نہیں نا۔ کافر متقی ہو سکتے ہیں؟ مشرک، یہودی، عیسائی، ہندو، سکھ، مجوسی، بے ایمان، فاسق، فاجر، نہیں نا، چور، ڈکیت نہیں ہو سکتے نا متقی۔ اللہ ایک جگہ دے فرماندہ ہے ساری کائنات دے لوکاں نو ہدایت دیندہ ہے، ایک جگہ دے فرماندہ ہے متقیاں نو ہدایت دیندہ ہے۔ اللہ ان گل سمجھ کی میں آئے گی؟ فرمایا لو سمجھو ھدی للناس، جیڑا بھی اس قرآن کو لو رہنمائی منگے، پاویں یہودی ہووے، پاویں عیسائی ہووے، پاویں مجوسی ہووے، پاویں مشرک ہووے، پاویں کافر ہووے تے پاویں مومن ہووے، جیڑا بھی اس قرآن تو رہنمائی منگ دے، اے قرآن او دی رہنمائی کر دے، اے انو راہ وکھان دے۔ رہنمائی دا معنی راہ وکھانا، اے سارے انو راہ وکھان دے۔ اگو مننا نہ مننا وکھری گل ہے، پر قرآن سارے انو راہ وکھان دے۔ ہن دوجی گل ھدی للمتقین، جیڑا متقی بن جاندا ہے، جیڑا پرہیزگار بن جاندا ہے۔ کی معنی؟ جیڑا قرآن نو پڑھ کے، قرآن نو سمجھ کے، قرآن تے عمل کرن والا بن جاندا ہے۔ جتھوں قرآن روک دے
اتوں رک جاندا ہے، جیڑا کم دا حکم دیندا ہے او کم کر گزردا ہے، اللہ تے او دے رسول دیاں نافرمانیاں تو بچ جاندا ہے، اللہ تے او دے رسول دیاں فرما برداریاں کردا ہے، قرآن نال انج دی محبت کردا ہے کہ قرآن نو اپنا راہبر رہنما بنا لیندا ہے، جو قرآن کہندا جاندا ہے او مندا جاندا ہے، اے بن جاندا ہے متقی۔ فرمایا ھدی للمتقین، اے ہو جے متقی دی انگلی قرآن پکڑ لیندا ہے تے اینو سیدھا لے جا کے رب دی جنت وچ داخل کر کے آوندا ہے، رب دی جنت وچ واڑ کے آوندا ہے، کنو متقینو۔ اونج رہنمائی ساریاں دی کردا ہے پر جنت وچ کنو لے کے جاندا ہے؟ متقینو۔ اور ایک مقام تے بھی لکھی ہے، حدیث وچ آوندا ہے، نبی پاک فرماندے نے اے قرآن یا تیرے حق وچ سفارشی بنے گا یا تیرے خلاف سفارشی بنے گا۔ جیڑا قرآن نو پڑھ دے سمجھ دے اے دے تے عمل کر دے، اے قرآن او دے حق وچ سفارشی بنے گا، تے جیڑا قرآن دی مخالفت کر دے، پڑھدا نہیں، سمجھدا نہیں، عمل نہیں کردا، اے کل قیامت نو قرآن اے دے خلاف گواہ بن کے آئے گا۔ اور صرف قرآن ہی اے دے خلاف گواہ بن کے نہیں آئے گا بلکہ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم بھی یہ دے خلاف گواہ بن کے آن گے۔ کدے خلاف؟ جیڑا قرآن نو پڑھ دا نہیں، جیڑا قرآن نو سمجھ کے او دے تے عمل کر دا نہیں بلکہ الٹا قرآن دی مخالفت کر دے۔ ایک کتے لکھی ہے کہ نبی پاک بھی او دے خلاف گواہ بنن گے، قرآن دا پارا 19واں پہلا صفحہ جے اللہ فرمان دینے وَقَالَ الرَّسُولُ يَا رَبِّي إِنَّ قَوْمِ اتَّخَذُوا هَذَا الْقُرْآنَ مَهْجُورًا۔ فرمایا قیامت دا دن ہوئے گا، میرے پیغمبر علیہ السلام اللہ دے سامنے پیش ہون گے تے آپ فرمان گے اے میرے ربا آ جیڑی قوم سامنے کھلوتی ہے اے قرآن نہ پڑھن والے اور نہ منن والے نہ ادھے تے عمل کرن والے، انہاں وال اشارہ کر کے میرے پیغمبر علیہ السلام فرمان گے یا ربی ان قوم اتخذوا هذا القرآن مہجورا۔ اللہ اینا لوکاں نے دنیا دی اندر تیرا قرآن چھڑ دیتا، آج میں محمد نے اینا نو چھڑ دیتا۔ اینا دنیا جو تیرا قرآن چھڑ دیتا، آج میں اینا نو چھڑ دیتا۔ تے ساڑھے بابا جی ترجمہ کر گئے نے مولانا نور حسین گرجاکی رحمت اللہ علیہ، فرماندے نے روز قیامت کیسی حضرت، اور روز قیامت کیسی حضرت، یا رب قوم جو میری چھوڑیا اینا قرآن دراڈا، خاص کلام جو تیری نہ اس نل ایمان لے آئے تے نہ کچھ عمل کمایا، نہ اس نل ایمان لے آئے تے نہ کچھ عمل کمایا، ایک قد میری امت وچوں بندے بار خدایا۔ اور جنہاں نے قرآن تو منہ موڑ لیا، قیامت والے دن میرے نبی اونا تو منہ موڑ لیں گے۔ تو یارو مینو دسو، اور جنہاں تو نبی پاک نے منہ موڑ لیا اونا نو ہور کوئی بندہ لبے گا سفارش کرنے واسطے، بخشوان واسطے؟ سب تو آخری امید اے یہ نہ کہ سونا نبی سانو بخشوائے گا، اے دو اگے بھی کو امید ہے جے، آخری امید ہے یہ نا۔ تو جے میرے نبی بھی منہ موڑ لیا، جے میرے نبی بھی تکا دے چھڑیا، جے میرے نبی بھی کہہ چھڑیا یا اللہ میرا انہاں نال کوئی تعلق نہیں،
اور پتہ جے قرآن تو منہ موڑن والیاں دا انجام کی ہے؟ قرآن میں اللہ نے بیان فرمایا ہے، 16واں پارہ سورہ طٰہٰ ہے، اللہ فرماندے نے من اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامة اعمی قال رب لم حشرتنی اعمی وقد كنت بصیرا قال كذلك اتتك آیاتنا فنسیتها وكذلك ذالک الیوم تنسا۔ فرمایا قیامت دا دن ہوئے گا جیڑا دنیا دے اندر ساڈے قرآن تو منہ موڑ دے، ساڈے قرآن تو اعراض کر دے، ساڈے قرآن نو چھڑ دین دے، ساڈے قرآن نو نہیں پڑھدا، ساڈے قرآن نو نہیں سمجھدا، ساڈے قرآن تے عمل نہیں کردا۔ قیامت دا دن ہوئے گا اسی جدوں انو قبر وچوں اٹھاواں گے تے انیا کر کے اٹھاواں گے۔ کی کر کے؟ سارے بولو ہاں والا، انیا کر کے اٹھاواں گے۔ او کی آکھے گا اٹھ کے؟ قال رب لما حشرتنی اعمی وقد كنت بصیرا، اللہ مینوں اج انیا کر کے کیوں اٹھایا ہی؟ میں تے بڑا وینا سا، میری تے بڑی بینائی سی، اللہ میری تے دور دور تک نظر کم کر دی سی، میں تے میل میل تک ویکھ لینا سا، ڈیڑھ میل تک میں بندے پہچان لینا سا، اللہ اج مینوں انیا کر کے کیوں اٹھایا ہی؟ تے اگوں آواز آئے گی کذالک اتتک آیاتنا فنسیتها وکذالک الیوم تنسا، اور تیرے کول دنیا دے اندر ساڈیاں آیتاں آئیاں، تیرے کول دنیا دے اندر ساڈا قرآن آیا، تیرے کول دنیا دے اندر ساڈی کتاب آئی، تو ساڈیاں آیتاں نو بھلا دیتا، اج اساں تینوں بھلا دیتا۔ تو ساڈیاں آیتاں نو بلا دیتا، اج اساں تینوں بلا دیتا۔ اے تے آخرت دا عذاب ہے نا، تے دنیا دا عذاب رب نے کی ذکر کیتا ہے؟ من اعرض عن ذکری فإن له معیشة ضنکا، اور جیڑا میرے قرآن تو اعراض کردا ہے اسی اودی معیشت تنگ کر دینے ہاں۔ دنیا چ معیشت تنگ ہو گئی۔ کی مانا معیشت تنگ ہوندا؟ سارا کچھ کول ہے وے، دانے پڑولے بھرے پے نے، گڈیاں کاراں دیاں لینا لگیاں نے، کوٹھی بنگلہ بھی موجود ہے، پر آندا ہے سمجھ نہیں آندی، مینوں رات نو نیندر نہیں آندی، میری زندگی وچ چین کوئی نہیں، میری زندگی وچ سکون کوئی نہیں۔ اور اللہ دی قسم اٹھا کے کہنا رب دے گھر وچ بیٹھا، ایک نہیں متعدد افراد ساڈے کول آ کے اے اقرار کردے نے، آندے نے مولانا اللہ دا دتا سارا کچھ ہے وے، کسے شے دی کمی نہیں، پر سمجھ نہیں آندی کہ زندگی وچ سکون کوئی نہیں۔ سارا کچھ ہے، دولت دی ریل پیلے، مال بڑے، گڈیاں کاراں کوٹھیاں بنگلے، خادم نوکر چاکر، بینک بیلنس، سب کچھ موجود ہے، پر سمجھ نہیں آندی زندگی چ سکون کوئی نہیں۔ تے اگلی گل پتہ کی کردے نے؟ ذرا ویکھیا جے کسے نے ساڈے تے کچھ کر تے نہیں چھڑیا؟ میں کیا ہو کر چھڑیا ہے؟ اچھا کی کر چھڑیا ہے؟ میں کہ تیرا بیڑا ڈوب چھڑیا ہے۔ آندا کنے؟ مینوں اگے ہی لگدا سی، مینوں اگے ہی لگدا سی، کنے کیتا ہے؟ میں کیا قرآن نے کیتا ہی۔ وہ دا خیال ہے سی اور آکھے گا تیرے بھرا نے کیتا ہے، تیری بہن نے کیتا ہے، تیرے بھتیجیاں کیتا ہے، تیری برادری کیتا ہے۔ اے کچھ سننا چاہنے ہیں نا اسی،
سانو ماڑی جی تکلیف آ جائے اسی آنے ہورے کسے نے کر چھڑیا ہے میرے تے کچھ، شریکے نے کچھ کر چھڑیا ہے، برادری نے کچھ کر چھڑیا ہے، اوے اونا تے ہورے کچھ کرنا ہے کہ نہیں کرنا؟ جدو تو قرآن تو منہ موڑنا ہے، یہ قرآن تیرا بیڑا ڈوب چھڑے گا، ایدی وجہ تو تیری معیشت تنگ ہو جائے گی، تیری زندگی وچوں سکون ختم ہو جائے گا، چین چھن جائے گا، تے قیامت والے دن انا کر کے اٹھایا جائے گا۔ اللہ مینوں تانوں قرآن نال پیار پان دی توفیق عطا فرمائے۔ یہ قرآن اللہ دا ذکر ہے نا، قرآن کی ہے بھلا بتا جے کہ نہیں؟ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ فرماتے نے ایس ذکر نو نازل بھی اساں کیتا ہے تے ایدی حفاظت بھی اسی کرنے ہیں۔ اللہ نے قرآن نو کیا کیا ذکر، قرآن نو کیا کیا ذکر۔ ہون قرآن دا ایک اور مقام سنو، الا بذکر اللہ تطمئن القلوب الذین آمنوا وعملوا الصالحات طوبی لہم وحسن مآب۔ فرمایا لوگو خبردار، اگر دلاں دا سکون ہے تے اللہ دے ذکر دے اندر ہے، کدے اندر ہے؟ اللہ دا۔ اگر دلاں دا سکون ہے تے کدے اندر ہے؟ اللہ دے۔ تے سب تو بڑا ذکر کی ہے قرآن، نماز۔ جیڑا بندہ قرآن پڑھدا ہے، جیڑا بندہ نماز پڑھدا ہے، نماز دے وچ بھی قرآن پڑھدا ہے، اللہ دے دل نو سکون عطا فرماندے نے، اللہ دے دل نو چین عطا فرماندے نے۔ تجربہ کر کے ویکھ لے، تینوں ڈاڈی پریشانی لگی ہوئے، تو پریشانی دی وجہ تو مرن والا ہویا ہوئے، غم دے پہاڑ تیرے تے ٹوٹے ہون، پریشانی اور دکھ دے تیرے اوتے پہاڑ ٹوٹے ہون، تو قرآن لے کے پڑھنا شروع کر دے۔ جویں جویں قرآن پڑھدا جائے گا اللہ تیرے دل تو بوجھ ختم کردا جائے گا، رب تینوں سکون عطا کردا جائے گا، چین نصیب فرماندا جائے گا۔ الا بذکر اللہ تطمئن القلوب۔ کیوں جی؟ یہ ساریاں گلاں دا خلاصہ ہے وے رمضان آ رہا ہے، قرآن والا مہینہ آ رہا ہے، تے اساں اس مہینے نو کیویں گزارنا ہے؟ قرآن پڑھ کے۔ کی کر کے پڑھو گے انشاءاللہ؟ کنا کو پڑھو گے؟ زیادہ تو زیادہ پڑھو گے؟ اللہ سانو چوکھا پڑھن دی توفیق دے۔ جی کیڑے او مینوں ہوندے نہیں، یا تو ہوندے ہو میں سنا دینا۔ ہاں جی آدھار کر لو۔ مینوں نا اصل وچ شعر شور ایڈے کون نہیں ہوندے، میں کو پڑھنے ہوں تو میں لکھ کے لے آؤں۔ قرآن میرے کو جنہ مرضی سنی جاؤ، مینوں زبانی یاد ہے انشاءاللہ، تے شعر شور مینوں لکھ کے لے آنے پیندے نے، کیونکہ میں شعر پڑھنے والا مولوی نہیں۔ تے اونجے وے کہ تہاڈیاں جڑیاں چاہتاں نے دی وجہ تو پڑھنے پے جاندے، پھر میں لکھ کے لے آنا۔ اے کسے ساتھی نے سوال کیتا ہے کہ جو آدمی گانے سنتے ہیں تے بیبیاں نہیں سندیاں، کلے آدمی سندے نے، بیبیاں بھی سندیاں نے، بال بھی سندے نے، جوان بھی سندے نے۔ ہاں جی تے چلو اے بھی تھوڑی جی گل سنا دیاں۔ اوے اے جڑے کان نے نا، کان اے کنے دتے نے؟ اللہ نے۔ اکھاں کنے دتیاں نے؟ اللہ نے۔ زبان کنے دتی ہے؟ اللہ نے۔ انگ انگ لو لو کنے دیتا ہے؟ اللہ نے۔ اللہ نے قرآن چاکھیا ہے ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا۔ آ جڑیاں نعمتاں میں دتیاں نے نا، کن، اکھاں، دل، فرمایا قیامت والے دن اللہ نے انہاں نعمتاں دا سوال کرنا ہے۔ کی کرنا ہے؟ سارے بولو کدا سوال کرنا ہے؟ انہاں نعمتاں دا۔ کی سوال کرنا ہے؟ اوے انہاں نعمتاں نو میرے قرآن دی راہ چ لایا سہی
یا گانے تے قوالیاں سنن تے لایا سی، ڈرامے تے فلماں ویکھن تے لایا سی، فیس بک تے یوٹیوب ہی ویندا رہے ہیں، ادیاں ادیاں ننگیاں بیبیاں نچدیاں ہی ویندا رہے ہیں۔ میرے رب نے پوچھنا اے کن، اے اکھاں، اے دل، اینا دا استعمال کتھے کر کے آئے ہیں؟ 15واں پارہ سورت بنی اسرائیل دی آیت میں سنائی ہے، جا کے کر ترجمے والا قرآن لے کے پڑھ لیں۔ ان السمع والبصر والفؤاد، کیوں جی 15ویں پارے دی آیت ہے نا، کتنے نے حافظ کاری؟ بنی اسرائیل دی آیت ہے۔ ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا، فرمایا اکھاں دے بارے بھی رب نے سوال کرنا ہے، کنا دے بارے بھی اللہ نے سوال کرنا ہے، دل دے بارے بھی اللہ نے سوال کرنا ہے۔ لے ہن جو سننا ہی جواب ہی تے ہوئی دینا ہی نا۔ جے قرآن سنے گا، قرآن ویکھیں گا، تیرے دل وچ قرآن جائے گا تے قیامت نو آکھیں گا یا اللہ میں کنا نال تیرا قرآن سندا رہا، میں اکھاں نال تیرا قرآن پڑھ ویندا رہا، پڑھدا رہا، میرے دل وچ تیرا قرآن سی، تے گل بن جائے گی، گل تے جے اچھا تانوں پتہ قیامت نو بندے نے جھوٹ نہیں بول سکنا، اس گل دا پتہ جی؟ بڑے لوگ جھوٹ بولنا چاہن گے پر قیامت نو جھوٹ نہیں بول سکن گے، تے اے جے ہن قیامت نو بولنا تے سچ ہی ہے نا، تے آکھے گا یا اللہ میں اکھاں نال نور جہاں ویندا رہیا، نصیب و لال ویندا رہیا، میں اکھاں نال نچدیاں بیبیاں ویندا رہیا، میں اکھاں نال بیبیاں دے ڈانس ویندا رہیا، میں اکھاں نال فلماں تے ڈرامے ویندا رہیا، تے کنا نال قوالیاں سندا رہیا، تے کنا نال گانے پاکستانی تے انڈین سندا رہیا، تے کنا نال ساد سندا رہیا۔ تے تانوں پتہ ہے دل وچ جڑے راستے جاندے نے نا وہ اکھاں دے ذریعے جاندے نے تے کنا دے ذریعے جاندے نے۔ تے ہن مینوں ایک گل دسو، اے جو مسجد دا سین تے باہر مسجد دا حال ہے، باہر سین ہے، اودوں پیچھے دیوڑی ہے، انجی گل ہے؟ یا چلو گھر ٹر چلو، تواڈے گھر دا ایک اندر ہے، ایک باہر سین ہے، ایک پیچھے دیوڑی ہے، تے دیوڑی دے وچ گند پا چھڑو تے اندر پوچے پہ پھیرو، تے مینوں دسو اندر صاف رہے گا؟ بولو بولو، اندر صاف رہے گا؟ کیوں؟ جیڑا آئے گا جتی نال گند لگ کے اندر جائے گا۔ اندر نو صاف رکھن واسطے کی ضروری ہے کہ دیوڑی بھی صاف ہوئے تے باہرلا بوہا بھی، انجی گل ہے؟ ہن اے اندر ہے تے اے دی دیوڑی اے نے، کن اکھاں، اوے جے ایتھے گندے ایتھے گندے ایتھے صفائی رہ سکتی نہیں، جیڑا گند ایتھے وے وہ اندر جائے گا، جیڑا گند ایتھے وے وہ اندر جائے گا۔ جے دل نو صاف رکھنا ہی کان بھی صاف کرنے پین گے، اکھاں بھی صاف کرنیاں پین گیاں، بے حیائی چھڑنی پے گی، فحاشی چھڑنی پے گی، اریانی چھڑنی پے گی، ڈانس گانے فلماں ڈرامے بدکاریاں بے حیائیاں گندے کم اے سارے ویکھنے سننے کرنے چھڑنے پین گے، پھر دل پاک ہوئے گا۔ جدو دل پاک ہوئے گا پھر اس دل وچوں نکلن والا ہر عمل اللہ دے ہاں شرف قبولیت پائے گا۔ اگلی گل، روزے آ رہے ہیں، رمضان آ رہے ہیں، اور رمضان دے وچ بندہ ایک رکھ دے روزہ، کیویں؟ کھانا بھی نہیں کھانا سارا دن تے پانی بھی نہیں پینا، بس یہی روزہ ہے۔ حدیث سنو، حدیث میرے نبی نے فرمایا
یدعو شہوتہ و طعامہ من اجلی، اللہ فرماندے نے اے میرے بندے نے میری خاطر خواہشات بھی چھڑیاں تے کھان پین بھی چھڑیا۔ اللہ نے کھان پین دا ذکر بعد وچ کیتا ہے، خواہشات دا ذکر پہلا کیتا۔ کی معنی؟ وہ روزہ صرف ٹھڈ دا نہیں ہو، روزہ زبان دا بھی ہے، روزہ اکھاں دا بھی ہے، روزہ کناں دا بھی ہے، روزہ ہتھاں دا بھی ہے، روزہ پیراں دا بھی ہے۔ جے تیرا باہر پاک نہ ہویا تے اندر پاک ہو سکدا؟ جے باہر سارے پٹھے کام کرنے، زنا، بدکاریاں، بے حیائیاں، فحاشیاں، جھوٹ، غیبت، چغلی، فراڈ، دھوکہ، دو نمبری، ظلم، زیادتی، اگر اے سارا کچھ چل دے پیا تے ٹھڈ بھکھا رکھ لے، کوئی فائدہ نہیں۔ من لم یدع قول الزور والعمل به فلیس للہ حاجۃ فی ان یدع طعامہ و شرابہ۔ فرمایا جیڑا بندہ جھوٹ ویکھنا، جھوٹ سننا، جھوٹ بولنا، بے حیائی والے کام، جہالت والے کام، زنا، بدکاری، چغلی، غیبت، جی دو نمبری، الزام تراشی، فراڈ، دھوکہ، جھوٹ، اے نہیں چھڑدا، اس بندے نو بھکھیاں پیاسیاں رہن دا کوئی فائدہ نہیں، کیونکہ اللہ نو او دی کوئی پرواہ نہیں۔ او بھکھا مرد ہے تے مر جائے، پیاسا مرد ہے تے مر جائے۔ او دے روزے دا مول پینے، جدے ٹھڈ دا بھی روزہ ہوئے گا تے سارے جسم دا بھی روزہ ہوئے گا۔ اللہ اینج دے روزے رکھن دی توفیق عطا فرمائے تے روزہ رکھ کے قرآن چوکھا پڑھن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ دعا فرماؤ اللہ فوت شدگان دی مغفرت کرے، بیماراں نو صحت دے وے۔ دعا تو بعد اذان ہوئے گی تے نال ہی انشاءاللہ نماز پڑھ لیں گے۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہ آج دا پروگرام جنہ ساتھیاں دی محنت اور کوشش نہ رکھیا گیا ہے، بھائی فیاض صاحب ہی نہ ہے، اللہ اونا دے والد محترم نو صحت کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ بھائی شعیب صاحب اونا دی والدہ نو شفا کاملہ عاجلہ نصیب فرما۔ اللہ جنہ ساتھیاں نے مل کے تعاون کر کے اس پروگرام نو رکھیا ہے، اس درس دا اہتمام کیتا ہے، اللہ اونا دیاں محبتاں محنتاں کوششاں قبول فرما۔ اے میرے اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما، اس مسجد امام خطیب مدرس، اس مسجد نمازی تے معاونین، اس مسجد منتظمین، اللہ سب دے اتے اپنی رحمتہ نازل فرما۔ اللہ سب دیاں محنتاں کوشاں قبول فرما۔ میرے ربا جڑے فوت ہو گئے نے اہل ایمان، اللہ انہاں دی مغفرت فرما، اللہ انہاں دیاں قبراں منور فرما، اللہ انہاں دے درجے بلند فرما۔ اے میرے اللہ جڑے بیمار نے انہاں نو صحت کاملہ عاجلہ نصیب فرما۔ ملک جہانگیر صاحب محترم دس رہنے کے بیمار نے، اللہ انہاں نو بھی صحت کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ جیڑا جیڑا جتے جتے بیمار ہے، بچے جوان بڈھے مرد و خواتین، اللہ سب نو شفا کاملہ عاجلہ عطا فرما۔ میرے ربا پریشان دیاں پریشانیاں دور فرما، اللہ دکھیاں دے دکھ دور فرما۔ میرے مولا تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، اللہ مقروضاں دے قرضے اپنی جناب تو ادا فرما۔ بے اولاداں نو نیک اولاد نصیب فرما، اولاداں والیاں دیاں اولاداں نو والدین دی اکھاں دی ٹھنڈک بنا۔
اللہ سانو اپنے ماں باپ لئی صدقہ جاریہ بنا، اللہ ساڈیاں اولاداں نو ساڈے لئی صدقہ جاریہ بنا۔ اللہ میں باوجود اس دے کہ میری آواز نہیں نکل رہی، پھر بھی میں انہاں دے سامنے تیرا قرآن تیرے نبی دا فرمان بیان کیتا ہے، تیری رضا واسطے کیتا ہے، عرشاں والیا میرا بیان کرنا قبول فرما، اللہ انہاں دا سننا قبول فرما۔ اللہ اے میرے انتظار وچ بیٹھے رہ، جیڑی انہاں نو تکلیف اٹھانی پئی میرے اللہ اے دے بدلے انہاں نو اجر عطا فرما، تے یا اللہ مینوں بھی معاف فرما۔ میرے اللہ سانو اسلام تے زندہ رکھیں، اللہ موت ایمان والی نصیب فرما، مرد ویلے ساڈیاں زباناں تے کلمہ خیر جاری فرما، سانو اپنا قرآن چوکھا پڑھن دی توفیق عطا فرما، قرآن نال سچی محبت کرن دی توفیق عطا فرما، قرآن نو سمجھ کے قرآن تے عمل کرن دی توفیق عطا فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین۔